برابر یہ فکار دے چھو عام دب و تمنگو ہے چھا دب کو برابر شی دہانا بعد شیرونا لائقا دے قرصی جانا ننو تاویل دے لائقا دے قرصی جانا ننو تاویل دے دا کست مشرے جانا ننو تاویل دے او تو گورا ادم خان چھا رستر کی پورتا نکلی دا غد دو دو خانے جانا ننو تاویل دے او بے وقت دی پیالا پلاس کی راک لرا نلالی بے وقت دی پیالا پلاس کی راک لرا نلالی دا وقت دو پیالے جانا ننو تاویل دے تو گورا سمدستی دی دنون پا من قات کلو تو گورا سمدستی دی دنون پا من قات کلو دا خول دا خانے جانا ننو تاویل دے